سیدی یا رسول اللہ وعلا آلک و اصحابک یا سیدی یا حبیب اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا جد الحسن والحسین وعلا آلک و اصحابک یا سیدی یا خاتم النبیین یا رسول اللہ انظر حالنا یا حبیب اللہ اسمع قالنا اننی فی بحر ہم مغرق خذ یدی ساحل لنا اشقالنا بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تاب اولاد علی مذہب حنفی دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی صدیق اکس حسن کمال محمد است فاروق ذل جاہ جلال محمد است عثمان ضیائے شمع جمال محمد است حیدر بہار باغ خصال محمد است صلی اللہ علیہ وآلہ وسلم درود ذرا اونچا پڑھو چا صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ رب العالمین دی حمد و ثنا تے اللہ تعالیٰ دے پیارے تے آخری رسول صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ عالیہ دے اندر ہدیہ ہے درود و سلام عرض کرن تو بعد واجب الاحترام ذوی الاحتشام معزز و محتشم برادران اسلام مقتدر مہمانان ذی وقار ثناخان مصطفیٰ علماء کرام بزرگان دین حضور علیہ السلام دے تمام غلاموں السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ دعائے اللہ تبارک و تعالی مرحوم حاجی غلام اکبر صاحب دے درجات بلند فرماوے اللہ کریم انہاں دی قبر کو جنت دا باغ بناوے اللہ رب العالمین نبی پاک صلی اللہ علیہ وسلم دی آل پاک دا صدقہ انہاں کو جنت الفردوس دے اندر اعلیٰ عرفہ مقام نصیب فرماوے جیسا کہ آپ دے سامنے ہا قبلہ پیر صاحب نے اگاں سفر کرنا ہا کہ انہاں دے حکم دی تعمیل کرنے آئی آپ نے ہی حکم فرمایا جی میں دعا کر کے لگا ویسا کہ آپ خطاب فرمے سو تے میں انہاں دے حکم دی تعمیل کرنے آپ دی توجہ دا طلبگار راسا حضور علیہ السلام دے اس غلام حاجی غلام اکبر صاحب دی اس اصال ثواب دی محفل دے ہوتے آون والے حضور علیہ السلام دے تمام غلاموں سب تو پہلا جڑا مسئلہ ہے وہ اے ہے کہ ایسا مسلمان ہے تے امت مسلمہ واسطے دنیا آخرت دے اندر کامیابی دے سارے راز اللہ نے اپنی کتاب قرآن مجید دے اندر لکھ چھوڑے جڑا قرآن دے نال جڑ ویسی او فتنیاں تو بھی بچ ویسی دنیا آخرت دی ہر تکلیف تو دکھ تو مصیبتاں تو بھی محفوظ رہسی تے جڑا قرآن تو دور تھیا او گمراہ تھی ویسی حضرت مولا علی پاک شیر خدا حیدر کرار سونے محبوب علیہ السلام دی بارگاہ حاضرین عرض کیتا یا رسول اللہ یا حبیب اللہ فتنیاں دے دور جس ویلے فتنے بے شمار ہو سن یا رسول اللہ انہاں فتنیاں دے دور فتنیاں تو بچن دا کوئی رستہ تا ارشاد فرماؤ جا مولا کائنات کو امام الانبیاء نے ارشاد فرمایا اے علی فتنیاں دے دور بچسی وہ جڑا اللہ دے قرآن نال جڑوے سی جنہ تعلق قرآن دے نال ہو سی تے قرآن دے نال خوش نصیب لوگاں دا تعلق ہوندے نبی علیہ السلام دے غلاموں ہندوستان دے اندر ایک شخص دا انتقال تھا تو ان دی میت کو قبر دے اندر دفناون واسطے جس ویلے قبر وچ لاون لگے نا تے نال والی قبر دا پردہ بالکل پتلا جیاں بچا کھڑا ہا جڑے بندے قبر دے اندر اترے کھڑے ہن انہاں دے وچوں کہیں دا بازو لگے نال والی قبر دا پردہ کھل گئے تے انہوں نے اپنے او مردے کو دفناون والی قبر دے اندر کھڑے ہو کے نال والی قبر اکھاں نال ڈٹھا گلاب دے پھول کے لے کھڑے ہن ٹھنڈیاں ہواواں ہن قبر جنت دا باغ بنی پئی ہے خوشبوواں ہن گلاب دے پھول ہن ایک ہے بیان کرنا بیا ہے سننا بیا ہے اکھی نال دیکھنا تے جنہ اکھی نال ڈٹھا آنا صحیح او تے سبحان اللہ بھی آدے کھڑے ہن تے نال زمانے کو دسندے کھڑے ہن سچے نبی دا سچا فرمان ہے جو میرے غلام دی قبر کو اللہ جنت دا باغ بنے سی اے دیکھو اکھاں نال دے دے پے ہیں گلاب دے پھول کے لیے کھڑن نہ کوئی جنابی والا اتا کوئی کنیکشن ہے اللہ رب العالمین دیا ایجیاں کرم نوازیاں ٹھنڈیاں ہواواں بھی ہیں جنت دیا خوشبوواں بھی ہیں تے مردے دا کفن بھی میں صاف پیا ہا کہ جی میں کل دفنا کے گئے ہوں ان دا کفن بھی میلا نہیں تھیا جلدی جلدی اپنا مردہ دفن کیتے نے ان پتہ کرو بھئی اے مرن والا جنی قبر گلاب دے پھولا نے ہا کون پچھتے پچھان دے ایک گھر تک انہاں دی رسائی ہوئی دروازہ کھٹکایا ایک بجھڑی اماں باہر نکلی اماں جان فلاں قبر والا تھوڑا کیا لگ دے بجھڑی اماں آکھن لگی میرا شوہر لگ دا لوگاں پوچھے آئے اس واسطے کھڑے ہیں ساکو دسایا ونجے تھوڑا شوہر کیا نیک عمل کریں دا ہاں ہونے اکھی نال دیکھ آندے پہ تیرے شوہر دی قبر دے اندر گلاب دے پھول کے لیے کھڑے ماشاءاللہ شاہ صاحب توجہ ہے نا جی
ساری خوش بختی سید زادے اس وقت تشریف فرما ہیں سید انصر شاہ صاحب، اللہ تعالیٰ سادات دا ادب اسا سارے کو نصیب فرماوے، حضور علیہ السلام دی آل و اصحاب دا اسا سارے کو ساری نسلوں کو اللہ ادب نصیب فرماوے۔ توجہ دا طلبگار آسا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے غلامو اما جان کو پوچھنے اما جان دساؤ تسی تو شوہر کیا نیک عمل کرے دا ہا اکھیں دے نال اون دی قبر وچ گلاب دے پھل دیکھ کے آندے پے ہیں۔ اما جی رومنی لگ پئی دل سامن لگی ہے میرا شوہر کوئی عالم فاضل کوئی حافظ قاری کوئی وڈا حاجی اے جڑا عبادت گزار کوئی نہ ہا بس 5 وقت دی نماز پڑھدا ہا تے نال اللہ دے قرآن نال پیار ودا کردا ہا، قرآن دے نال کو دلی طور تے الفت ہے، قرآن مجید کو جے ویلے سندا ہا اون ویلے وی اکھیں چوں ہنجو رواں ہوندے ہیں، جے ویلے قرآن کھلیندا ہا اون ویلے وی اکھیں چوں ہنجو رواں ہوندے ہیں۔ تے میرا شوہر ناظرہ بھی کوئی نہ پڑھیا ہویا، دیکھ کے بھی قرآن پڑھنا نہ آندا تے لوگ پوچھن لگے اما جی دیکھ کے بھی نہ آندا سی تے قرآن نال تعلق بھی ہا پیار بھی ہا سمجھ نہیں آئی۔ اما جی آخر لگے نہ تو کو سمجھاواں ناظرہ دیکھ کے نہ پڑھ سکدا ہا جے ویلے روزانہ فجر دی نماز تو بعد مسجد دے اندر مسلمان قرآن کھول کے تلاوت کرندے ہن نا چنگا زمانہ ہا چھوٹے ہونے اساں بھی دے دے آسے لوگوں کو وقت ہوندا ہا نماز فجر تو بعد مسجدوں دے اندر جتنے نمازی آ جائیں سارے قرآن پڑھ کے ویندے ہیں، لیکن اج اے جا زمانہ آ گئے کہ فرضاں تو بعد دعا دی فرصت کوئی نہیں، دعا دا بھی ٹائم کوئی نہیں۔ بہرحال اما جی آگر لگن سارے مرد مسلمان قرآن پڑھ دے ہیں نماز فجر تو بعد، میرا شوہر چونکہ ناظرہ بھی نہ پڑھ سکدا ہا روندا ہویا گھر آویندا دل دکھی گن کے ارمان ہوتا ہا کاش میں بھی پڑھ سکتا ہوتا میں بھی رب دے کلام دی لذت چاہواں ہا ایکو پڑھا ہا ایمان دیاں جناب اللہ بہارا میں کو نصیب ہوئے نا ایمان دے اندر برکتہ نصیب ہوئے نا پر این رو دی اکھاں دے نال گھر آ کے میرا شوہر قرآن چاہوے ہا وہ کو کھول کے تے سامنے رکھ کے ہر لین دے ہوتے انگل پھیرندہ ہا پڑھتا نہ سکتا ہا پر انگل پھیر کے آدھا یا اللہ اے بھی سچے اے بھی سچے اے بھی سچے اچھی سبحان اللہ بولے سو یا اللہ اے بھی سچے جو لکھیا پہ سچے مالک میں کو ڈا نہیں آتا پڑھن دا پر جو لکھیا پہ سچ لکھیا پہ یا اللہ جو لکھیا پہ حق لکھیا پہ ایو میرا عمل ہا میرے شوہر دا عمل ہا کہ میں آکھنا چاہسا جڑا اللہ دے قرآن کو سچی رب دی کتاب مننے چاہ دلو اللہ اون دی قبر بھی جنت دا باغ بنے دے جڑا قرآن دے نال تعلق جوڑی ودا ہوئے جنہیں سینے دے اندر قرآن دی آیتہ ہوئے جڑا قرآن نال پیار کرے دا ہوئے تے جڑا اون نبی نال پیار کرے دا ہوئے جنہیں سینے تے رب نے قرآن نازل فرمایا ہا جڑا اس محبوب دی آل و اصحاب دی عزت کرے دا ہوئے کہ جس نبی دے سینے تے رب نے قرآن نازل فرمائے تو اللہ تبارک و تعالی قرآن دی برکت نال اپنے آخری نبی دی برکت نال سارے دے تے ضرور کرم فرمے سی۔